ها كلام تا پیام عمر لکھ تے سندا تے زم زم کو جام ہے سبحان عمر لکھ تے سندا کوثر فرشتے حفاظت کریں دن میں سینے دے نام عمر لکھ تے سبحان اللہ میں سینے دے نام عمر آخری بند صحیح اللہ خوش رکھے میرے رب تو آئی ہوئی عرش کنو مرجات حسین دے نال ہے شان حسین دے پیچھے بیان دو میرے رب تو آئی ہوئی عرش کنو مرجات حسین دے نال ہے بل پاک محمد عربی دی اوقات حسین دے نال ہے بیا خلد برین دی سرداری مستر صاحب مستر صاحب میرے رب تو آئی ہوئی عرش کنو مرجات حسین دے نال ہے ارول پاک محمد عربی دی اوقات حسین دے نال اے بیا خود برہی دی سرداری سوغات حسین دے نال اے اقبال تے کوثر نیک دسی کائنات حسین سبحان اللہ سبحان اللہ حسین